بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي
یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے۔ نام محمد صلی اللہ علیہ وسلم، نام محمد لوگو سن کے ٹھنڈ سینے وچ پیندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے۔ میرا آقا سب تو اعلیٰ سب تو شان سوایا اے، جس نے جان دی بازی لا کے ہر تھان حق پہنچایا اے۔ ٹردا جاوے فرش تے آواز عرش تک جاندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے۔ جنہاں لوکاں نوں دین ہے ملیا سب تو لوگ پیارے نے، اکو مدنی چن انہاں دا وہ سب چن دے تارے نے۔ انہاں تاریاں دی روشنائی اج تک جگ وچ پیندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے۔ بڑے بڑے گستاخاں تائیں آپ پہ معاف کر دے رہے، اکو رب دی توحید دی خاطر دکھ ہزاراں جر دے رہے۔ عاشقاں دے سینے وچ ہر دم حب محمد دی رہندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے نے۔ درود و سلام نبی رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے۔ حضرات محترم، وہ لوگ بڑے شان والے بڑے مقام والے نے کہ جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کی تھی، جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھیا، جنہاں آپ دے مگر نمازاں پڑھیاں نے، فجر پڑھی ہے، ظہر پڑھی ہے، عصر پڑھی ہے، مغرب پڑھی ہے، عشاء پڑھی ہے، اور ہر لحاظ دے اندر وہ بندے خوش نصیب نے کہ جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال دن گزاریا، راتاں گزاریاں۔ حضرات محترم، وہ لوگ بھی بڑے خوش نصیب نے کہ جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تحفے دیتے ہیں۔ کوئی تحفہ دے رہا ہے، کوئی کسے شے دا تحفہ دے رہا ہے۔ میرے محترم بھائیو، کوئی دودھ دا پیالہ لیا کے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش کرتا ہے، محبوب سونے اے تواڈے واسطے دودھ دا پیالہ میں لے کے آیا ہاں محبوبہ، اینو تناول فرماؤ، میں تحفہ لے کے آیا، اینو قبول فرماؤ۔
میرے محترم بھائیو، سیدنا حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئیاں، فرمایا محبوب دعا کرو اللہ منو نیک بیٹا عطا کرے، محبوب میں انہوں تواڈی خدمت واسطے وقف کر دیواں۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، اللہ نے بیٹا حضرت انس رضی اللہ تعالی عنہ عطا کیتے۔ ماں لے کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئی، فرمایا اللہ دے نبی جی میرے کول آئی تحفہ تے میں تواڈے واسطے لے کے آئی ہاں، اپنے پتر نوں تے اینوں قبول فرما لو، میرا پتر تواڈی خدمت کرے گا۔ اور جناب انس رضی اللہ تعالی عنہ نے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی 10 سال خدمت کی تھی۔ سیدنا انس فرماتے ہیں کہ میں 10 سال پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت کی تھی ہے۔ آپ دا اخلاق، آپ دا کردار، آپ دی سیرت اتنی اعلیٰ ہے، اتنی پیاری ہے میرے پاک پیغمبر دی سیرت، فرمایا کہ مینوں 10 سالہ دے اندر اوف تکن اوے تکن بھی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نہیں کیا۔ میرے محترم بھائیو، ساڈا بھی دل کرتا ہے کہ اسی بھی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اس دور دے اندر ہوندے اور پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نوں تحفے پیش کرتے۔ کوئی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نوں مسواک دا تحفہ دے رہا ہے، کوئی جناب کسی چیز دا تحفہ دے رہا ہے، اسی ہوندے تے ساڈا بھی دل کردا اسی بھی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نوں تحفہ دیندے، لیکن ہن یہ گل ناممکن ہے۔ اسی کہنے ہیں یہ گل ناممکن ہے، ہن پاک پیغمبر اس دنیا تے نہیں۔ اگر ہن ساڈا دل کرے تے اسی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نوں تحفہ دینا چاہیے تے کیویں دیاں دے؟ ایک گل ہون بھی ہے، ایک طریقہ ہون بھی ہے، ایک راستہ ہون بھی ہے کہ جس طرح وہ لوگ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر تحفے دیا کرتے سن، اج اسی میرے محترم بھائیو آپ دے اس دنیا دے جان تو بعد بھی اج اس طرح جس طرح وہ تحفے دیا کرتے سن، اسی بھی ایک تحفہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نوں دے سکنے، اسی بھی ایک تحفہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں دے سکنے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان للہ ملائکۃ سیاحین فی الارض یبلغون من امتی السلام، سنن نسائی کے اندر حدیث ہے، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ پوری دنیا دے اتے جتھے جتھے بھی میرا امتی، میرا پیار کرن والا، میرے نال محبت کرن والا میرے اتے درود پڑھدا ہے تے انہاں سارے دا درود میرے اتے پیش کیتا جاتا ہے۔ یہ درود ایسی چیز ہے کہ جڑا اسی ہون بھی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے پڑھیے تے پاک پیغمبر دے کولے پہنچ دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پیش کیتا جاتا ہے۔ میرے محترم بھائیو، اگر تسی چاہتے ہو کہ رحمت دے خزانے، برکتاں دے خزانے تواڈے گھر دے اندر اللہ پاک کھول دے، درود پڑھنا شروع کر دے ہو، اللہ رحمتاں بھی کر دے دا تے برکتاں بھی کر دے دا، اللہ رزق وچ بھی برکت پا دے گا، عمر وچ بھی برکت پا دے گا، اولاد وچ برکت پا دے گا، رزق وچ برکت پا دے گا، یعنی کہ ہر چیز دے اندر اللہ برکتاں عطا کر چھڑے گا۔ اگر تسی چاہتے ہو کہ دنیا دے اندر کامیابی مل جائے، کامرانی مل جائے، دنیا وچ بھی کامیاب ہو جائیے تے آخرت دے اندر بھی کامیاب ہو جائیے، میرے محترم بھائیو درود کثرت دے نال پڑھنا تہاڈا کام ہے، اللہ دیاں رحمتاں، اللہ دیاں برکتاں نازل تواڈے اتے ہونیاں شروع ہو جان گی۔ حضرات محترم، ہن سانوں چاہیے ہے کہ اسی اپنی زندگی دے اندر درود پاک نو لازم پکڑ لئیے، انہاں کو لازم پکڑ لئیے کہ چلتے پھرتے جناب ہر ٹائم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھتے جائیے، اور جدو درود پڑھنا سی شروع کر دیاں دے تے بغیر منگن تو اللہ تعالیٰ ساڑیاں خواہشاں نو، ساڑیاں امیداں نو، ساڑے دل دیاں تمناواں نو اللہ پوریاں کرتا جائے گا۔ آئیے توجہ فرمائیے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم جب ممبر تے چڑھن لگے نے، پہلی سیڑھی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قدم رکھیا ہے تے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے آمین،
دوجی سیڑھی تے قدم رکھیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آمین. تیسری سیڑھی تے قدم رکھیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمین. جمعہ ختم ہویا جدو کمپلیٹ ہویا نا تے صحابہ کرام فرماندے نے اللہ دے نبی جی اگے تے کدی انج نہیں سو کردے, اج پہلی سیڑھی تے پیر رکھیا تے آکھیا آمین, دوجی سیڑھی تے پیر رکھیا تے آکھیا آمین, تیسری سیڑھی تے پیر رکھیا تے آکھیا آمین. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ جبریل علیہ السلام میرے کول آئے سن تے جدوں میں پہلی سیڑھی تے پیر رکھیا تے جبریل مینوں فرماندے نے علیہ السلام فرماندے نے اللہ دے نبی جی جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے تے او رمضان دی قدر نہ کرے, اپنے ٹائم نو ضائع کر دے, اپنے وقت نو ضائع کر دے, آکھیا اللہ دے نبی جی ایسے بندے اتے لعنت ہے. تے میں آکھیا آمین, میں آکھیا آمین. اور دعا کرنے والے جبریل ہون, آمین کہنے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہون تے اللہ دعا قبول کرتا ہے. اللہ اکبر. اللہ میرے محترم بھائیو کتنے ہی ایسے انسان نے جڑے اپنی زندگی دے اندر 10 رمضان 20 رمضان 30 رمضان جناب لگ جاندے نے سانو پتہ ہی نہیں ہوندا. محدثین جڑے نیک لوگ سن انج کریا کردے جدوں 6 مہینے رہ جاندے رمضان المبارک دے اندر تے دعاواں کردے اللہ رمضان المبارک دا مہینہ نصیب کر دے, اے اللہ اسی دعاواں کر کر کے تیرے کولوں معافیاں منگ لویے تے بخششاں منگ کر لویے. تے جدوں رمضان لگ جاندا پھر 6 مہینے دعاواں کردے رہندے اللہ جو رمضان دے اندر عبادتاں کیتیاں نے مالکا تیری توفیق نال تے ان قبول و منظور فرما لے. 6 مہینے دعا کردے کہ رمضان آ جائے تے 6 مہینے رمضان تو بعد دعاواں کردے رہندے مالکا جڑیاں رمضان وچ کیتیاں نے او قبول و منظور فرما لے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں میں دوجی سیڑھی اتے پیر رکھیا نا تے جبریل علیہ السلام فرماندے نے اے اللہ دے نبی جی جدے زندگی دے اندر او دے ماں باپ موجود ہون, او دی ماں موجود ہوے, او دا باپ موجود ہوے تے او اپنی زندگی دے اندر اپنے ماں باپ نو راضی نہ کر سکے تے او دے ماں باپ مر جان یا اے بندہ مر جائے, فرمایا اس بندے اتے لعنت ہے جڑا اپنی زندگی دے اندر اپنے ماں پیو نو راضی نہیں کردا. او دا ماں پیو فوت ہو گیا ایدے تے راضی نہیں سی, یا اے بندہ فوت ہو گیا ایدے اتے دے والدین راضی نہیں سن. فرمایا اے اللہ دے نبی جی ایسے انسان تے لعنت ہے. تے نبی پاک فرماندے نے میں آکھیا آمین آمین. فرمایا جو تیسری سیڑھی تے میں پیر رکھیا نا تے جبریل علیہ السلام فرماندے نے محبوب سونیا جدے سامنے تہاڈا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم پڑھیا جائے او بندہ تواڈے اتے درود نہ پڑھے, تواڈے اتے سلام نہ پڑھے, محبوبہ ایسے بندے اتے بھی لعنت ہے. فرمایا میں آکھیا آمین. میرے محترم بھائیو جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود نہیں پڑھدا سلام نہیں پڑھدا نبی پاک فرماتے نے اس بندے تے لعنت ہے, فرشتیاں دی بھی لعنت ہے. اللہ اکبر. اللہ میرے محترم بھائیو اللہ دا قرآن فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا اے مومنو اے ایمان والیو اللہ بھی درود بھیج دے نے نبی پاک تے, اللہ دے فرشتے بھی درود بھیج دے نے تے اے ایمان والیو تسی بھی نبی پاک تے درود بھیجو. دنیا دے اندر نا 3 قسم دے کام ہو رہے ہیں. ایک کام اللہ کرتے نے, ایک کام اللہ دے فرشتے کرتے نے, اور ایک کام اسی کرنے ہاں. اسی جڑا کام کرنے ہاں اسی فجر پڑھنے ہاں, زور پڑھنے ہاں, عصر پڑھنے ہاں, مغرب پڑھنے ہاں, عشاء پڑھنے ہاں, اللہ دیاں عبادتاں کرنے ہاں, یہ ساڈا کام ہے. اور فرشتیاں دا کام کی ہے میرے محترم بھائیو؟ فرشتیاں دا کام ہے جس جس کام تے اللہ نے ڈیوٹی لائی ہے وہ ڈیوٹیاں پوریاں کردے نے پے. اور اللہ دا کام کی ہے
فرمایا حاجت روائی کرنا، مشکل کشائی کرنا، لوکاں دیاں بگڑیاں بنانا، جڑا کام اللہ کرتے نے وہ فرشتے نہیں کر سکتے، جڑا کام فرشتے کرتے نے وہ اسی انسان نہیں کر سکتے، لیکن ایک کام ایسا بھی ہے وے جڑا کام اللہ بھی کرتے نے، اللہ دے فرشتے بھی کرتے نے تے اے ایمان والے بھی کرتے نے۔ وہ کام کی ہے؟ فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا ایک کام ہے جڑا اللہ بھی کرتا پیا، اللہ دے فرشتے بھی کرتے نے اور ایمان والے بھی کرتے نے، وہ کام ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا، جڑا پیار دے نال کہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا درود پڑھنا کی ہے؟ اللہ دا درود پڑھنا اے وے ثناؤہ علیہ، اللہ دا درود پڑھنا اے وے اللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درجات نو جنت دے اندر بلند کردا ہے۔ اللہ دا درود پڑھنا اے وے، اور فرشتیاں دا درود پڑھنا کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتے جڑے نے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے رحمت دیاں دعاواں کرتے نے، برکت دیاں دعاواں کرتے نے، اے فرشتیاں دا درود ہے۔ اور جڑے ایمان والے جڑے بندے نے انہاں دا درود پڑھنا کی ہے؟ فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ساڈا ایمان والے دا کم کیے، ساڈا درود اے وے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھتے رہی۔ کم سے کم درود ابراہیمی مکمل نہیں پڑھ سکتے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آوے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، اے پڑھتے جاؤ، جنت تواڈے اللہ تعالیٰ درجات کو بلند کرتا جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علیہ واحدا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے اتے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ تعالیٰ 10 رحمتاں اس بندے اتے نازل کر دیندے نے۔ کنا فائدہ، ایک دفعہ درود پڑھے ہے تے 10 رحمتاں رب دیاں بندے اتے نازل ہو جاندیاں نے۔ دوسرے نمبر تے فرمایا من صلی علیہ واحدا، جڑا بندہ ایک دفعہ میرے تے درود پڑھتا ہے اللہ پاک اس بندے دے 10 گناہاں نوں معاف فرما دیتا ہے، 10 رحمتاں 10 گناہ معاف۔ اور تیسرے نمبر تے فرمایا من صلی علیہ واحدا، جڑا بندہ میرے تے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ پاک وہ دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں عطا کر چھڑتے ہیں۔ کل قیامت دا دن ہوئے گا، اپنے باپ کو جائے گا، ماں کو جائے گا، بہن کو جائے گا، بیوی کو جائے گا، پترا کو جائے گا، بیلیاں کو جائے گا۔ جڑے بیلی جناب اج نمازاں کو دور کرن والے، جڑے بیلی جناب دین کو دور کرن والے، جناب میرا تو بھرا ہے، میری تو جان ہے، میں تیرے تو بغیر رہ نہیں سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے دنیا تے بیلی ہون گے، جڑے دنیا دار ہون گے، دین کو دور کرن والے ہون گے، کل قیامت دا دن ہوئے گا دشمن بن جان گے، دشمن بن جان گے۔ ماں کہے گی تو میرا پتر ہے میں لیکن پترا نیکی نہیں مل سکتی، بہن کہی گئی برا ہے میں لیکن نیکی نہیں مل سکتی، برا کہے گا تو ساڈا ویر ہے میں لیکن نیکی نہیں مل سکے گی، باپ کہے گا پتر ہے میں لیکن نیکی نہیں مل سکے گی۔ فرمایا من صلی علیہ واحدا، جڑا بندہ دنیا دے اتے رہ کے ایک دفعہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اتے درود پڑھتا ہے میں 10 نیکیاں عطا کر چھڑنا ہوں، 10 نیکیاں۔
ایک نیکی تو انسان جناب پریشان ہوئے گا، لیکن ایک نیکی بھی تواڈے لگدے لانے تواڈے سجن بیلیاں کسے بھی نہیں چاہتے نہیں جڑے ہن دنیا دے تے رہ کے تواڈے کولوں نمازاں تواڈیاں کسائی ہوندے نے نا، تواڈے کولوں جناب بھڑے کم کرواندے نے، ایک نیکی نہ تانوں کون چاہتے نہیں۔ اور چوتھے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علیہ واحدا، جڑا ایک دفعہ درود پڑھتا ہے اللہ تعالیٰ جنت دے اندر 10 درجات بلند کر دیتا ہے۔ جنت ایک درجہ بھی بڑھ جائے تو بڑی گل ہے، لیکن نبی پاک تے درود پڑھن دی اینی برکت ہے، فرمایا 10 درجے میں اس بندے دے جنت دے اندر بلند کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ، جڑا بندہ دعا کرتا ہے اللہ دے سامنے ہاتھ اٹھاتا ہے، اللہ دے سامنے التجا کرتا ہے، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعا پڑھن دی وجہ تو، دعا کرن دی وجہ تو میں بیماریاں نو ٹال دینا وا، دعا کرن دی وجہ تو مصیبتاں نو ٹال دینا وا، دعا کرن دی وجہ تو بگڑے کم سوار دینا وا۔ لیکن پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ دعا کرتا ہے لیکن دعا دے اندر پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے درود نہیں پڑھتا، میں دعا نو قبول ہی نہیں کرتا۔ جڑا بندہ دعا تے درود نہیں پڑھتا، میں رب فرماندے نے میں دعا نو قبول ہی نہیں کرتا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا بھول گیا، وہ بندہ جنت دا راستہ ہی بھول گیا۔ ایسی بڑیاں مفتاں کر رہے ہیں جی نبی پاک صلی اللہ علیہ وسلم جی، بڑے عاشق رسول ہیں جی، بڑے ایسی ہیں جی، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام ہوتا ہے ساڑی زبان شتاقی دی زبان جڑی ہے یہ درود واسطے بھی نہیں ہلدی، لیکن ان جیسی بڑے بڑے عاشق رسول ہیں۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا، وہ بندہ جنت دا راستہ ہی بھول گیا۔ اور دوسرے نمبر تے فرمایا سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ اج پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئے نا اور آگے کہ میرے اللہ دے نبی جی میں جدو دی درود دی فضیلت سنیے، درود دا مقام سنیا ہے، درود دی شان سنیے، تے میں 4 حصے مقرر کیتے نے، ایک حصہ تواڈے تے درود پڑھنا وا تے 3 حصے میں اپنے واسطے دعا کرنا وا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے ما شئت فإن زدت فهو خیر لک۔ اے ابی بن کعب کم ٹھیک ہے، گل ٹھیک ہے، لیکن میرے تے درود زیادہ کر دے تے اللہ اپنی رحمت نازل کر دے گا۔ سیدنا ابی بن کعب فرماتے ہیں اللہ دے نبی جی ہن میں 2 حصے اپنے واسطے دعا کراں گا تے 2 حصے میں تواڈے اُتے درود ہی پڑھدا رہاں گا۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے ما شئت فإن زدت فهو خیر لک۔ گل ٹھیک ہے، کم ٹھیک ہے، لیکن درود زیادہ کر لے تے تیرے واسطے بہتر ہے، درود اور کر لے تے تیرے واسطے بہتر ہے۔ تے سیدنا ابی بن کعب فرماتے ہیں محبوب سونیا ہن میں 3 حصے تواڈے تے درود پڑھدا رہاں گا، ایک حصہ میں اپنے واسطے دعا کر لواں گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے ابی بن کعب ما شئت فإن زدت فهو خیر لک۔ کم ٹھیک ہے، گل ٹھیک ہے، لیکن درود اور زیادہ کر لیں تو تیرے واسطے بہتر ہے۔ سیدنا ابی بن کعب فرماتے ہیں محبوب سونیا پھر انج نہیں آندے، کم ہی مکاؤ، جدوں ٹائم لگے ادوں میرے تے درود ہی پڑھتے رہو۔ آکھیا اللہ دے نبی جی ہن مینوں جدوں ٹائم ملے گا، جدوں وقت ملے گا
جدوں موقع ملے گا میں تواڈے اُتے درود ہی پڑھدا رہاں گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اجعل لک صلاتی، فرمایا محبوب سونیا جدوں ٹائم ملے گا ادوں درود پڑھدا رہاں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اذن تکفا ہمک ویغفر لک ذنبک، تے میرے صحابی اللہ تیرے گناہاں نوں بھی معاف کر دے گا تے بغیر منگن تو اللہ تیریاں خواہشاں نوں بھی پوریاں کر دے گا۔ درود پڑھو جدوں ٹائم ملدا ہے نبی پاک تے درود پڑھنا تہاڈا کام ہے، بغیر منگن تو اللہ تہاڈیاں مصیبتاں نوں ٹال دے گا، تہاڈے گناہاں نوں بھی معاف کر دے گا، تہاڈے درجات بھی بلند کر دے گا، اور دنیا دے اندر اللہ تہانوں مال و مال کر دے گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بخیل او انسان، بخیل او انسان جڑا بندہ جس بندے دے سامنے میرا نام نامی جسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم انجے او دے سامنے لیا جائے تے او میرے تے درود نہ پڑھے، او بخیل انسان ہے، بے شرم تے بے حیا انسان ہے جدے سامنے میرا نام نامی جسم گرامی لیا جائے تے او درود نہ پڑھے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، ایک اللہ والا کی کہندا ہے او بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، او بیلیا حضور دیاں سنتاں اپنایا کر، دن رات سونے تے درود تو پہنچایا کر، تے گھر رہن گیا ہمیشہ خوشحالیاں، رب بھیجدا ہے دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا رحمتاں دیاں ڈالیاں۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جڑا بندہ دنیا دے اتے رہ کے میرے اتے درود پڑھتا ہے کل قیامت دا دن ہوئے گا میں اس بندے واسطے شفاعت کراں گا۔ اوتھے قیامت والے دن بڑی شفاعت دی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شفاعت دی بڑی لوڑ ہوئے گی، بڑی ضرورت ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرے تے درود پڑھتا ہوئے گا دنیا دے تے رہ کے کل قیامت والے دن ایسے بندے واسطے میں شفاعت کراں گا تے اللہ میری شفاعت نو قبول فرما کے اس بندے نو جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ جڑا بندہ جنہ تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب ہونا چاہتے ہو، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنہ بندہ کل قیامت والے دن جنتاں دے وچ میرے قریب ہونا چاہتا ہے انہاں درود میرے اتے زیادہ پڑھتا رہنا، انہاں درود میرے تے زیادہ تے درود کنے پڑھنا ہے جنہیں 5 ٹائم آ کے نماز پڑھنی ہے، تو جنہوں نماز ہی نصیب ہونی تو انہیں درود کی پڑھنا ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ وہ بندہ ذلیل و رسوا ہو جائے دنیا دے اندر اس بندے دا ککھ کنڈا نہ رہے، وہ ذلیل ہو جائے دنیا دے اندر، آخرت دے اندر ذلیل ہو جائے جس بندے دے سامنے میرا نام لیا جائے تے درود نہ پڑھے۔ یہ پاک پیغمبر دی بد دعا ہے کہ جڑا درود نہیں پڑھتا دنیا بھی ذلیل ہو جائے تے آخرت اندر بھی ذلیل ہو جائے۔ اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بخیل او انسان جس بندے دے سامنے میرا نام لیا جائے محمد صلی اللہ علیہ وسلم تے میرے اتے درود نہ پڑھے وہ بندہ بخیل ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیوں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا درود پڑھتے رہو میرے تے کثرت نال درود پڑھو، جڑا کثرت نال درود پڑھے گا اللہ پاک دی دعاواں نو قبول فرما لے گا، اللہ دے گھر دے اندر او دے رزق دے اندر او دے مال دے اندر او دی اولاد دے اندر او دے مال جان دے اندر اللہ تعالی برکتاں تے رحمتاں نازل فرما دے گا۔ تے جمعے دی گھڑی ہے، قبولیت دا ٹائم ہے، میں دعا کرنا اللہ سنیا بیت اللہ ہوئے اور ساڈے ورگے جڑے بندے نے اسی ماڑے لوگ جڑے اللہ ساڈی اوتے حاضری نصیب فرما۔
اللہ مسجد نبوی دے اندر حاضری نصیب فرمائے۔ ایک اللہ والا کی کہندا ہے غفور ایسا کوئی انتظام ہو جائے، غفور اللہ نو کہہ رہے ہیں غفور ایسا کوئی انتظام ہو جائے، طواف کے لیے حاضر غلام ہو جائے۔ سبحان اللہ کہہ دیو، آمین کہہ دیو۔ غفور ایسا کوئی انتظام ہو جائے، درود کے لیے حاضر غلام ہو جائے۔ پاک پیغمبر دا اللہ سانو روزہ پائے اتھے جا کے سی کثرت نال درود پڑھیے۔ غفور ایسا کوئی انتظام ہو جائے، درود کے لیے حاضر غلام ہو جائے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ بھی درود بھیج دے نے، اللہ دے فرشتے بھی درود بھیج دے نے۔ اے ایمان والے تسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کثرت دے نال تے رج رج کے درود پڑھو نا۔ اور حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ سنیا ہے حدیث سنیے، شان سنیے، جناب درود دی شان بڑی ہے، مقام بڑے ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے نے، اے اللہ دے نبی جی میں درود دی شان سن کے آیا، فضیلت سن کے آیا ہاں، اے اللہ دے نبی جی سانو دسو کیڑا درود تواڈے اوتے پڑھیے، سانو دسو کیڑا درود پڑھیے۔ تے جے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جاؤ بھائی ابو بکر جی تسی جا کے اپنا درود بنا لو، تواڈا درود جڑا پڑھے گا وہ صدیقی درود بن جائے گا، اور اے عمر فاروق جی تسی اپنا درود بنا لو، جڑا تواڈا درود پڑھے گا وہ فاروقی بن جائے گا۔ اے نہیں آکھیا، فرمایا عثمان جی تسی اپنا بنا لو، علی جی تسی اپنا بنا لو، ہم وکرے وکرے اپنے جویں ہونے درود ماہی، درود تاج، پتہ نہیں کیڑے کیڑے درود بنے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا آگے اے اللہ دے نبی جی کیڑا درود تواڈے اوتے بھیجنا ہے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا درود بھیجنا ہے تے ابراہیمی درود بھیجنا ہے۔ کیڑا درود بھیجنا ہے؟ ابراہیمی۔ وہ کیڑا درود ہے ذرا مل کے پڑھ دیا جی انشاءاللہ جنت وچ 10 درجات بھی بلند ہو جان گے، 10 رحمتاں بھی تواڈے اوتے نازل ہو جان گیاں، 10 گناہ بھی اللہ تعالیٰ تواڈے معاف کر دے گا، تے 10 نیکیاں تواڈے نامہ اعمال دے اندر داخل ہوندیاں۔ سارے مل کے میرے نال درود پڑھیا جی درود ابراہیمی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے محترم بھائیو درود کثرت دے نال پڑھنا تہاڈا کام ہے، تہاڈی زندگی دے اندر بہاراں لیاونا اللہ دا کام ہے۔ اللہ دنیا وچ بھی کامیاب کرے گا، آخرت دے اندر بھی کامیاب کرے گا جے درود کثرت نال پڑھو گے۔ اور میرے محترم بھائیو جنت انشاءاللہ سانو ملنی ہے اللہ دے حکم دے نال۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے خالص نیت دے نال کلمہ توحید لا الہ الا اللہ محمد رسول اللہ اخلاص دے نال کہہ دیتا ہے، ایک وقت آئے گا اللہ پاک اس بندے کو جنت داخل لازمی کرے گا۔ میرے محترم بھائیو اللہ پاک سانو توحید والی موت عطا فرمائے، اور جس بندے نے کلمہ پڑھے انشاءاللہ اللہ دے حکم دے نال اور اس کلمے اتے قائم رہا، شرک والے کام نہ کیتے، انشاءاللہ وہ بندہ جنت جائے گا۔ اور میرے محترم بھائیو جنت اسی لینی ہے تے جنت پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کا ساتھ بھی لینا ہے۔ یار
جس بندے دا گوانڈی ایم پی ایم ایل اے ہوئے نا تو وہ نا پھر دستا تعارف اپنا وہ فلانا چودھری بھی میرا گوانڈی ہے اب میرا جی فلانا لیڈر میرا گوانڈی ہے تو یار جس بندے دے گوانڈی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوئے تو وہ اصل زندگی اول ہی اصل پروٹوکول اول ہے اے دنیا دا پروٹوکول کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام یہ ختم ہونا ہے مٹی ہونا ہے اصل پروٹوکول ہوئے اصل پروٹوکول میرے محترم بھائیو درود جنہ کثرت نال پڑھو گے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا جنت بھی ملے گی تے جنت جی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ساتھ بھی ملے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین